والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وحده. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه. الآية. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. واجب الاحترام بزرگوں، عزیز نوجوان ساتھیوں، یکم مئی 1994 جمعیت اشاعت التوحید و سنہ میاں والی دے زیر اہتمام ملت ابراہیم کانفرنس دے عنوان نال اج دا اے پروگرام منعقد ہو رہا ہے۔ ذہن دے وچ سوال اے پیدا ہوندا ہے کہ عام طور تے عنوانات جلسیاں دے ہوندن توحید و سنت کانفرنس، سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس وغیرہ وغیرہ۔ اے عجیب قسم دا عنوان کیوں رکھا گیا ہے؟ چونکہ چند دنوں تو بعد عید الاضحیٰ آندی پئی ہے، لوگاں قربانیاں کرنیاں، تا این مناسبت نال چونکہ حضرت ابراہیم علیہ السلام دا ذکر خطبہ حضرات شروع کریں دن، تا قربانی دی آمد تو پہلے این عنوان نال اج دا اے پروگرام ترتیب دیتا گیا ہے۔ میں چند لمحات دے اندر ہکلو گزارشاں عرض کرنا چاہنا۔ قربانی دے موقع اتے لکھاں دی تعداد وچ جانور ذبح ہوویں دن، اپنے آپ نو اسلام دے پاسے منسوب کرن والے لوگ جڑے استطاعت اور طاقت رکھیں دے ہوویں او قربانی کریں دن عید الاضحیٰ دے موقع تے۔ ہر قربانی کرن والے کول پوچھو بھئی قربانی کیوں پیا کریں ہیں، تا ہر بندے دا جواب ایو ہوندا ہے کہ اے حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے، حضرت ابراہیم خلیل اللہ دا طریقہ ہے، انہاں دا ایک عمل ہے۔ اور اے صرف میری گل نہیں یا تواڈی گل نہیں، ایو سوال صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نے خود حبیب خدا کول کیتا، حضرت اے قربانی دا کے مطلب ہے؟ قربانیاں جو اساں کریں دے پے ہیں اے کی حقیقت ہے اس دی؟ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قربانی دے بارے پوچھ دے ہو، سنت ابیکم ابراہیم علیہ الصلاۃ والتسلیم، اے تواڈے ابے حضرت ابراہیم خلیل اللہ دا طریقہ اور سنت ہے۔ میں عرض اے کرنا چاہنا کہ قربانی دے قبول ہون واسطے 3 شرطاں، اگر 3 شرطاں وچوں ایک شرط بھی موجود نہ ہوئے، انسان ودیا تو ودیا جانور ذبح کرے، زیادہ قیمت لا کے جانور کووے، جو کچھ بھی کرے پیا، اگر 3 شرطاں جیریاں قرآن و حدیث دے مطالعے نال سامنے آندیاں، انہاں وچوں ایک شرط بھی نہ ہوئے، انسان کیڑے قسم دا ہوئے، جانور کیڑے قسم دا ذبح کرے، قیمت چاہے جتنی بھی زیادہ ہوئے، لیکن 3 شرطاں وچوں ایک شرط بھی موجود نہ ہوئی کہ انسان دی قربانی قبول نہیں۔
پہلی شرط کہ اے ہے عمل حضرت ابراہیم علیہ السلام دا قرآن دے مطالعے نال معلوم تھیندا ہے کہ اے قربانی والا عمل اون بندے دا قبول تھی سی جہدا عقیدہ بھی ابراہیم علیہ السلام والا ہوئے جیرے بندے دا عقیدہ حضرت ابراہیم علیہ السلام دے عقیدے نال نہیں ملدا او قربانی کرے تاوی کوئی فائدہ نہیں نہ کرے تاوی کوئی فائدہ نہیں قربانی قبول ہونی ہے او انسان دی جہدا عقیدہ پہلے نمبر تے حضرت ابراہیم خلیل اللہ والا ہویا اسے واسطے تانوں دعوت فکر دیون واسطے اج دی ایک کانفرنس اساں منعقد کیتی ہے دعوی اے بھی کریں دے ابراہیم علیہ السلام دی ملت دا میں تابع دار ہاں دعویٰ اے بھی کریں دے حضرت ابراہیم علیہ السلام دی ملت تے عمل میں پیا کرے نا دعویٰ دیو بندی کرے دعویٰ بریلوی کرے اپنے آپ نو اسلام دے پاسے منسوب کرن والا کوئی بندہ ملت ابراہیم دے اتے چلن دا دعوے دار ہوئے ملت دا مانا گفتار بھی ابراہیم علیہ السلام دا کردار بھی ابراہیم علیہ السلام دا ملت دا مانا قول بھی ابراہیم علیہ السلام دا فعل بھی ابراہیم علیہ السلام دا موٹے لفظاں وچ آکھاں ملت دا مانا عقیدہ بھی ابراہیم علیہ السلام دا عمل بھی ابراہیم علیہ السلام دا جیرے بندے دا عقیدہ ابراہیم علیہ السلام والا نہیں جیرے بندے دا عقیدہ جیرے بندے دا عمل حضرت ابراہیم خلیل اللہ جیسا نہیں او اگر عقیدہ تے عمل حضرت ابراہیم دا نہیں پیا اپنے دا قربانی کرے تاوی فضول نہ کرے تاوی فضول قربانیاں کرنا چھوڑ جب تک تیرے اندر عقیدہ تے عمل حضرت ابراہیم علیہ السلام والا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ پہلی شرط قربانی قبول ہون دی کہ اگر انسان دے دل دے اندر عقیدہ ہوئے جرا ابراہیم خلیل اللہ دا عقیدہ ہے دعوت دے رہے ہیں مسلمانوں عقیدہ اویں بناؤ جیویں عقیدہ ابراہیم دا میرا اللہ اساں تیار ہیں حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ تے عمل قرآن وچوں سنا تاکہ اساں اپنا عقیدہ تے عمل بھی ابراہیم علیہ السلام والا بناؤں ترے شرطاں وچوں پہلی شرط عقیدہ تے عمل ابراہیمی علیہ الصلوۃ والتسلیم اللہ دا قرآن بیان کریں دے اور رب کائنات نے ذکر فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ حضرت ابراہیم خلیل اللہ کریم دے سامنے دست بدوا اللہ کریم دے سامنے ہاتھ چائے ہوئے جھولی اڈی ہوئی حضرت خلیل اللہ نے تے کہ کھلوتے آدن اور رب ارنی کیف تحیی الموتی حضرت ابراہیم علیہ السلام دی دعا وچوں پہلا نقطہ سمجھ آیا ہے جڑے ویلے دعا کرن لگے تا پہلا لفظ نکلا ربے کیڑا لفظ ہے رب ارنی کیف تحیی الموتی اے میرا پروردگارا اے میرا پالنہارا اے نرادارا اللہ کریم نے نقطہ سمجھایا ہے قربانی اون بندے دی قبول کرے ساں جیرے بندے نو لوڑ پوے تے آکھے ربے تے جیرا نعرے مارے پیرانے پیر دے نا دے جیرا نعرے مارے یا علی مدد دے نا دے جیرا نعرے مارے یا رسول اللہ دے نا دے یا رسول اللہ انظر حالانا واسمع قالانا جہندے نعرے ہومن پیران دے نا دے جہندے نعرے ہومن ولیاں دے نا دے جہندیاں پکاراں ہومن اللہ کو چھوڑ کے مخلوقاں دیاں اللہ فرماندا ہے نہ کر قربانی نہ کر تینوں ٹکے دا ثواب ہی نہیں ملنا اللہ ثواب کیویں ملنا ہے اکھے عقیدہ ابراہیم والا بنا تے حضرت ابراہیم دا عقیدہ ربے واہ میرا قرآن اگاں گل سنو ارنی کیف تحیی الموتی اے
میرا پروردگارا ترجمے والے قرآن پاک اٹھا کے دیکھو علماء کرام دی جھولی وچ قرآن کھلوا کے انہاں نو آکھو مانا کر مولوی صاحب تو ساکو کیڑے رستے دے اوتے پایا ہویا ہے سارے اختلاف مٹ ونجن سارے رولے ختم تھی ونجن ہاں جی گل کیریے اکھے ابراہیم علیہ السلام اللہ دے کول دعا پہ کرین پروردگارا ارنی کیف تحیی الموتی اے میرا اللہ میں کو دکھا ترجمے تے توجہ کرے میں عقیدہ ابراہیم دا دسن لگا علیہ الصلوۃ والتسلیم کیڑا عقیدہ اکھیں آرینی کیفا تحیی الموتی اللہ میں کو دکھا جو مویا نو کیویں جیندا کرے سے کینو کیویں جیندا کرے سے کینو کیویں جیندا کرے سے اللہ پاک دے قرآن دی آیت دا ترجمہ علماء تو پوچھو او احبارو ترجمہ کرو روبانو ترجمہ کرو کسیسیو ترجمہ کرو خطیبو ترجمہ کرو وائزو ترجمہ کرو عوام نو غلط رستے تے لاون والیو قرآن دی آیت دا معنی کرو معنی قرآن دی آیت دا آیا آرینی کیف تحیی الموتی اللہ میں کو دکھا جو جیندیاں نو کیویں جیندا کرے سے یہ ٹھیک ہے معنی اللہ دے قرآن دے لفظ آرینی کیف تحیی الموتی میاں والی دے مولویوں چیلنج دے رہے ہیں کوئی میاں والی دا مولوی قرآن دی آیت دا معنی کرے عوام نو پتہ لگے مسئلے دا جیرے لوگاں دا یہ عقیدہ ہے کہ قبر دے اندر یہ وجود زندہ ہونن انہاں وجوداں نال کھاندے پینن انہاں کناں نال سندے پین انہاں ہتھاں نال غذا پہ کھاندن اے وجود زندہ قبراں دے اندر تیرا عقیدہ ابراہیم علیہ السلام والا نہیں ابراہیم علیہ السلام دا کہ عقیدہ او قربانی کرن والے ہو آرینی کیف تحیی الموتی اللہ میں کو دکھا جو مویا نو کیویں جیندا کرے سے حضرت ابراہیم دا عقیدہ قرآن نے بیان کیتا جیرا دنیا تو ٹر ونجے وجود قبر وچ آ گیا تے اے وجود زندہ کوئی نہ اے وجود زندہ جے اے عقیدہ ہی وی تا قربانی قبول ہی وی جے اے عقیدہ نہیں قربانی نہ کر اللہ کریم فرما دن اولم تؤمن نہ تے کو یقین کونی مردہ دے زندہ کرن تے اکھے نہیں اللہ قال بلا اللہ یقین تا میں کو ڈاڑھے حق الیقین بھی ہے پیا علم الیقین بھی ہے پیا اللہ کریم ولا کل یطمئن قلبی اے تا میں ڈاکید ہے زندہ تا ضرور کرنا ہے پروردگارا لیکن میں طریقہ دیکھنا چاہنا جو کیرے انداز نال جیندہ کرے سے اللہ کریم نے فرمایا چار پکھی نپ کبوتر کوا مور مرغ انہاں نو سدھا جیرے ویلے ہیلک تھی ونجن ٹوٹے ٹوٹے کر ول پہانا تے ساٹا سڈ مرے سے ہڈیاں ہی جڑ ویسن گوشت ہی چمبڑ ویسی پر بھی لگ ویسن سڈ مارنا تیرا کم یاتینا کا سایہ دوڑ کے تیرے کول آ ویسن اللہ کریم نے اے طریقہ دسا کہ جیویں ہن ہڈیاں کو ملا رہے ہیں کھنڈی پڑیاں ہویاں ملیاں جلیاں ہویاں گوشت کو ملا رہے ہیں پر اتے جوڑ رہے ہیں جے کر میں اللہ کریم ای طریقے نال پکھیاں نو زندہ کر سکدا تا قیامت والی دیوار مویا نو بھی زندہ اے قیامت والی دیوار جیندے جیندے تھی ونے نا ابراہیم علیہ السلام دا کیرا عقیدہ کہ قبر والے زندہ یا مردہ قبر والے زندہ یا مردہ اللہ کریم دے قرآن وچوں اعلان آیا ثم انکم بعد ذالک لمیتون ثم انکم یوم القیامت تبعثون جیرا عقیدہ ابراہیم علیہ السلام دا وہ عقیدہ اللہ سانو سمجھایا تے سنایا پروردگار عالم نے فرمایا او لوگوں جیرے ویلے موت تواڈے تے آ گئی میت تساں بن گئے ول زندہ کڈن تھیونے اللہ کڈن زندہ تھیونے اللہ فرماتا ہے ثم انکم یوم القیامہ اے وجود کڈن زندہ تھیونے
جے اے عقیدہ ہی تا قربانی کر، جے اے عقیدہ نہیں تا قربانیاں کرن دی لوڑ۔ مختصر گل کرنی ہے، وقت قلیل ہے، اگا ٹرو۔ حضرت ابراہیم علیہ السلام دا کیڑا عقیدہ؟ جے عقیدہ ایو ہے تا قربانی قبول، ورنہ عمل ابراہیم دا قبول نہیں۔ کیڑا عقیدہ؟ اللہ پاک نے قرآن پاک ہی سنایا ہے، حضرت ابراہیم علیہ السلام کے پیا دن، اور رب اے میرا پروردگار حبلی من الصالحین، اللہ ہیبا کر عطا فرما اپنے دربار وچوں میں کو نیک لڑکا۔ حضرت ابراہیم علیہ السلام دا پہلا عقیدہ سمجھ آیا کہ جیرے ویلے پتر دی لوڑ پئی اللہ کریم نو سڈ ماریے، کیوں؟ اسے واسطے کہ خزانے اللہ کریم دے کول موجود ہیں۔ اولاد دا خزانہ تا اپنے مقام تے رہ گیا، پروردگار نے قرآن وچ بیان کیتا وَإِن مِّن شَيْءٍ إِلَّا عِندَنَا خَزَائِنُهُ وَمَا نُنَزِّلُهُ إِلَّا بِقَدَرٍ مَعْلُومٍ۔ ہر شے دے خزانے کہندے کول، اولاد دا خزانہ بھی اللہ دے کول، تاں اللہ کریم تو ابراہیم علیہ السلام دعا پہ کریں دن۔ اللہ دعا کیویں کیتی ہے؟ اللہ فرما دے بے اولادو اگر نا امید تساں تھی چکے ہو تا نا میں اللہ کریم دی رحمت تو نا امید نہ تھی وہ کہ ساری شادی نو اتنے برس گزر چکن، اولاد نہیں پئی تھی دی نا پروردگار نے قرآن اعلان فرمایا لا تقنطوا من رحمت اللہ دی رحمت کو نا امید تھیونا نہیں۔ کیوں مایوس تھیندا ہے؟ ابراہیم علیہ السلام جی میں دعا کیتی ہے تو میں کرنا بندہ، اللہ کریم کیویں کیتی؟ اکھے عقیدہ قرآن پاک نے دسایا ہے۔ ابراہیم علیہ السلام دا عقیدہ ہے جے پتر دی لوڑ ہوے منگن دی اللہ کریم تو مانگو تے کیڑے انداز نال مانگو، رب حبلی من الصالحین، پروردگارا میں کو اولاد عطا فرما۔ ابراہیم علیہ السلام پتر کہندے تو منگا، میں کیوں نہ آکھاں میرا اللہ پیر پیغمبر تیرے منگتے تے چن سورج بھکیاری، پیر پیغمبر تیرے منگتے تے چن سورج بھکیاری، ربا جسنو ادھی دیویں جسنو چاویں ساری، آپ انہاں دے دیوے بالن تے ہتھاں نال بہاری، وات انہاں تو پتر منگ دے مت جنا دی۔ سنو بن نہیں سکتی جنہ کولوں مکھی ایک بیچاری، بن نہیں سکتی جنہ کولوں مکھی ایک بیچاری، اعلان قرآن دا صاف ہویا تو ودا ہے قرآن وساری۔ قرآن پاک وچوں جواب آیا لن یخلقوا ذبابا ولو اجتمعوا لا ضعف الطالب والمطلوب۔ اوے جنہاں نو تساں پیسہ دیندے ہو، جنہاں نبیاں ولیاں نو پیراں فقیراں نو، جنہاں دنیا تو ٹر ونجن والیاں نیکاں نو تساں پیسہ دیندے ہو، اللہ فرماندے لن یخلقوا ذبابا، او تاں ایک مکھی بھی پیدا کرن دی طاقت رکھ دے۔ اولاد مل گئی، گل مختصر، اولاد مل گئی حضرت ابراہیم علیہ السلام نو، اللہ کریم نے قرآن وچ بیان کیتا ہے جے ویلے پتر مل گئے، حضرت اسماعیل ذبیح اللہ مل گیا، حضرت اسحاق علیہ السلام مل گیا، ہن ابراہیم علیہ السلام دا عقیدہ سن کے کھلوتے آدن الحمدللہ
الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ جڑے ویلے پتر مل گیا اوے پیراں وچوں کڑے پواون والے ہو، ہتھاں دے وچ ونگاں پواون والے ہو، کناں دے وچ قیمتیاں پواون والے ہو، میاں سلطان زکری دے پتر ملے تے بکرے چھترے کھاون والے ہو، قربانیاں کرنے چھوڑ دیو۔ جے قربانیاں کرے سو اولاد ملے تا عقیدہ ابراہیم والا رکھنا پوسنے، اولاد ملی حضرت ابراہیم دا کیرا عقیدہ قرآن وچ آیا الحمدللہ۔ جڑے ویلے پتر مل گیا حضرت اسماعیل مل گیا، حضرت اسحاق مل گیا، ہن غیراں دے ناں دے کڑے نہیں پئے، شاہ حسین دا قیدی نہیں بنایا، بزرگاں دی قبراں تے ون کے بکرے چھترے نہیں کٹھے، کہ کلوتا دے الحمدللہ آکھو نا ایک واری سبحان اللہ۔ آیا نا عقیدہ، جیرے بندے دا عقیدہ ہے اے او تا کرے قربانی، تے جیندا اے عقیدہ نہیں تا قربانی کرن دی لوڑ۔ اسی آیت وچوں دسن لگا توحیدیو توجہ کریا ہے، اسی آیت وچوں اللہ کریم دے پیغمبر کے پیا دن الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق۔ اگلے قرآن دے لفظاں تے توجہ کرے ان ربی لسمیع الدعاء۔ حضرت ابراہیم علیہ السلام پہ آدھن میڈا اللہ میری کیوں نہ سنیا، میں اللہ دے شکرانے کیوں نہ کراں، کیوں میڈا عقیدہ ہے ان ربی، قرآن دے لفظاں تے توجہ کرے ان ربی لسمیع الدعاء، میڈا رب سنن والا ہے دعائیں دا۔ توحیدیو دعا سنن والا کون ہے؟ دعا سنن والا کون ہے؟ دعا سنن والا کون ہے؟ بس ہن عقیدہ سمجھ۔ میں قبرستان گیا، تساں قبرستان گئے ہو، جیر ویلے پہنچے ہیں کہ پہ آدھے ہیں السلام علیکم یا اہل القبور یغفر اللہ لنا ولکم انتم لنا سلف ونحن بالعصر۔ اے جیر ویلے قبرستان میں دیو لفظ پڑھ دیو، یہ مسئلہ سمجھن دا شوق ہونے، چھوٹے چھوٹے روپے والیاں نماز والیاں کتاباں مل دیاں، جنتری نمونہ جیرے ویلے نماز اتے لکھی ہوئی مک ونجے آخر دے وچ لکھا پیا ہوندا ہے چاند دعائیں اے فلانی دعا، روٹی کھانے کی دعا، پانی پینے کی دعا، سونے کے وقت کی دعا، جاگنے کے وقت کی دعا، تے نال لکھا پیا ہوندا ہے قبرستان میں داخل ہونے کی دعا۔ توحیدیو پڑھانے قبرستان میں داخل ہونے کی دعا، اے نوٹ لکھا پیا ہوندا ہے تے اگو دعا ہے، دعا دے لفظ تے توجہ کرے، اگو دعا لکھی ہوئی ہے کیری السلام علیکم یا اہل القبور۔ لوگ سارے کول مسئلہ ودے پوچھ دے ہوندن، بادشاہ جے او سن دے نہیں تا سلام کیویں کرنا چاہیدا نہیں کرنا چاہیدا، کہ مطلب ہے انہاں رولیاں چ نہ پو سن دے پین یا نہیں سن دے پے۔ میں ابراہیم علیہ السلام دے لفظاں وچوں تینوں عقیدہ سمجھاون لگا، اشاعت التوحید و سنت دے بزرگو ابراہیم علیہ السلام دا عقیدہ ہے ان ربی لسمیع۔ اللہ سندا ہے، ہن جڑے بندے دا عقیدہ ہے کہ دعا اللہ سندا ہے، اون تا آکھنا سلام بھی اللہ سندا ہے۔ سلام بھی کون سندا ہے؟ اے جو بن گئی دعا، تے دعا سنن والا کون؟ ایک کے رولے مچے ہون، سن دے پین یا نہیں سن دے پے۔ ابراہیم علیہ السلام دا عقیدہ ہے کہ دعا اللہ سن دے، تے اے بھی بن گئی دعا۔ جیرے ویلے دعا ہے، جیرے ویلے السلام علیکم اکسن تا سنن والا کون ہے؟ سنن والا کون ہے؟ جو دعا جو اللہ سن دے، اے دعا بھی اللہ کریم پیا سن دائی۔ جے اے عقیدہ ہی بھی تا قربانی کر، جے اے عقیدہ نہیں تا قربانیاں کرن دی لوڑ۔ ابراہیم علیہ السلام دا عقیدہ آیا، اے پہلی شرط اجن بیان پیا کرے نا، ترے شرطن۔ ابراہیم علیہ السلام دا عقیدہ آیا، اللہ کیرا عقیدہ
اللہ کریم قرآن پاک وچ بیان فرما دین او لوگوں ابراہیم علیہ السلام دا عقیدہ سنو اللہ کریم دے دربار دے اندر دعا پہ کرے ننتے پہ آدھن ہو وایو تو اے مونی ویسکینو میرا پروردگار تا ہے میں کو کھویں داویے میں کو پلویں داویے اذا مریض تو فہو یشفین جڑے ویلے بیمار ہوویں تا شفا دیون والا بھی اللہ تے جیرے بندے دا عقیدہ ہوئے کہ ساکو تا شفا مل دی ہے آب شفا نال ساکو تا شفا مل دی ہے خاک شفا نال ایمان نال دسو ابراہیم علیہ السلام دا عقیدہ جیرے ویلے بیمار ہوا تا شفا اللہ پیا دیندا ہے تے جیرا شفا قبراں تو گولے جیرا شفا درباراں تو گولے جیرا شفا مزاراں تو گولے اون دا عقیدہ ابراہیم علیہ السلام دے موافق ہے یا مخالف والعمل نہ کر قربانی والا ابراہیم والا اللہ کریم فرماندا ہے یہ اے عقیدہ رکھے سے تا میں اللہ کریم عمل بھی قبول کرے سا وَمَن يَرْغَبُ عَن مِّلَّةِ إِبْرَاهِيمَ إِلَّا مَن سَفِهَ نَفْسَهُ اللہ کریم فرماندا ہے اے بھی ابراہیم علیہ السلام دی ملت جو قبراں دے وچ کوئی وجود زندہ نہیں زندہ تھی ونن تا قیامت دی دیوار اے ابراہیم علیہ السلام دی ملت دعا اللہ کریم سنن والا ہے تو السلام علیکم یا اہل القبور اے بھی اللہ کریم سنن والا ہے جڑے ویلے لوڑ پے گئی ہے اولاد اللہ کریم تو منگدا پی ہے اے ابراہیم علیہ السلام دی ملت ابراہیم علیہ السلام دا عقیدہ تے ملت بیمار ہوا تا شفا اللہ کریم دیندا ہے جے ای ملت کول منہ موڑیا میں اللہ کریم دا فتوی من صفیا نفسہ ای بندے نو سیاںا نہ سمجھے میرا پیغمبر ای بندے نو عقل مند نہ سمجھے میرا پیغمبر انٹیلیجنٹ بندہ نہیں اللہ کون ہے کہ صفیا نفسہ ای دے نال دا بے وقوف میری پوری کائنات دے اندر بھی کوئی نہ اللہ اللہ ہو عقیدہ ابراہیم علیہ السلام ہو عقیدہ بیان کریں دے پین تے کے کھلوتے آدھیں یا آباتے لما تعبدو ما لا یسمعو ولا یبصرو ولا یغنی آن کا شیعہ ابا جان معبود بنن دیاں بھی ترے شرطن عبادت بنن دیاں بھی ترے شرطن تے عابد بنن دیاں بھی ترے شرطن اگر ایک شرط نہ ہوئے معبود نہیں رہندا اگر ایک شرط نہ ہوئے عبادت نہیں رہندی اگر ایک شرط نہ ہوئے تو عابد نہیں رہندا ترے شرطاں ہر واسطے تساں حیران ہو سو بھئی کہہ رہی ہاں اللہ دے قرآن وچ مذکور ہیں معبود دیاں بھی عبادت دیاں بھی کیویں اے میرا پیارا ابا ہاں پوتر کیڑی گل ہے اکے سن میرا ابا یا آباتے لے ماں تابودوں اے میرا پیارا ابا کیوں معبود بنایا ہوئی انہا ہستیاں نو او میرا پترا آکھے کیویں آکھے معبود بنن دیاں ترے شرطن تے جنہاں نو تے معبود بنایا ہویا ابا انہا وچ تے ایک شرط بھی موجود کیڑی آکھے پترا پہلی شرط معبود ہونا چاہیے کہ او کم از کم سنے تا صحیح سمیت ہوئے ہر دی سنے انسان اگر زبان نال نہ بول سکدا ہوئے تا دل دیاں آوازاں سن گھنے اگر انسان مشکل وچ سدے تاں وی سنے سوکھ وچ سڈ مارے تاں وی سنے دریا دی موجہ وچ پھسا کھڑے تے سڈ مارے تاں سنے ابا جان معبود ہونا چاہیے جڑا سمیع ہوئے تے جنہ کو تے معبود بنایا ہویا ہے لا
یسمعو جنہ دیاں نظراں تو دیندا ہے او لا یسمعو جنہ دیاں نیازاں تو دینا ہے لا یسمعو جنہ دے سجدے تے منتا منوتیاں تو کرے نے لا یسمعو معبود تا بنا با او سمیعوں من او سمیع بھی نہیں لا یبصرو او بصیر بھی نہیں دیکھ دے بھی کوئی نہیں تے تیجی شرط معبود ہوے او جڑا سمیع ہوے معبود ہوے او جڑا بصیر ہوے تے معبود ہوے او لا یغنی عنک شیئا تیجی شرط جے تیرے تے کوئی اوکھا ونجے پریشانی آ ونجے مصیبت آ ونجے تا اونوں بھی دور کرن دی طاقت رکھ دے معبود وال کیوں بنایا ہویا ہی کیوں معبود دیاں ترے شرطاں سمیع بھی ہوے بصیر بھی ہوے قدیر بھی ہوے تے جنہاں کو تے معبود بنایا ہویا ہے سمیع بھی نہیں بصیر بھی نہیں قدیر بھی نہیں تے ترے شرطاں عبادت دیاں پہلی عبادت دی شرط اولئک الذین یبتغون الی ربہم الوسیلۃ ایہم اقرب وَيَرْجُونَ رَحْمَتَهُ وَيَخَافُونَ عَذَابَهُ ترے شرطاں عبادت دیاں گل مختصر کرن لگا انسان جہندی عبادت کرے اون دے نال محبت بھی ہوے جہندی عبادت کرے اون دے کول امید بھی ہوے جہندی عبادت کرے اون دا ڈر بھی ہوے محبت امید خوف اے ترے شرطاں نہ ہوون عبادت نہیں بندی ہوندی میں اللہ دی عبادت پیا کرے نا تساں اللہ دی عبادت پہ کریں دیو سردیاں دا موسم ہے فجر دا ٹائم ہے ٹھڈے پانی نال وضو کر کے آئے ہو اللہ کریم دی محبت کو مسیت جو چھک کے گھن نہیں ہے نالے امید بھی ہے جے نماز پرسوں تا اللہ جنت دے سی چا ڈر بھی ہے جے کرنا پرسوں تا اللہ جہنم دی مار دے سی اے ترے شرطاں رل ونجن تا عبادت بندی ہوندی ہے جے صرف محبت ہوے اے محبت عاشقی مشوقی دا نا ہے صرف امید ہوے غلط فہمی دا نا ہے صرف خوف ہوے اے جبر دا نا ہے نا ترے شرطاں رلن تے عبادت بندی ہے جیڑا پیرانے پیر دی یارویں پیا دیندا ہے غیر اللہ دی نیاز پیا دیندا ہے ایکو پیرانے پیر نال محبت بھی ہے پئی تا انہاں دے نا دی دیندا پیا امید بھی ہے جے کر میں یارویں دا دودھ دیساں تا دودھ ود ویسی ڈر بھی ہے پیا جے نہ دیساں تا مانج مر ویسی ترے شرطاں رلیاں تا اے عبادت بن گئی پیرانے پیر دی تے اللہ فرماندا ہے کلمے تا پڑھدا ہے لا الہ الا اللہ عبادت دے لائق اللہ تو سوا ہور تے عبادت کرے نا پیرانے پیر دی پیا کیویں ترے شرطاں جو موجود ہیں تے ترے شرطاں عابد دیاں نماز بھی جڑیاں پڑھدے ہو نماز جساں آکھدے پئے التحیات للہ والصلوات والطیبات میرا اللہ زبان نال بھی عبادت تیرے واسطے جان نال بھی عبادت تیرے واسطے مال نال بھی عبادت تیرے واسطے اللہ کریم فرماندا ہے جے اے ترے شرط موجود ان تا عابد بندا ہوندا ہے اگر انہاں ترے شرطاں وچوں ایک بھی موجود نہیں تا عابد نہیں مشرک زبان نال عبادت غیر دی کرے جان نال تے مال نال اللہ دی کرے اے مشرک اگر جان نال غیر دی عبادت کرے تے باقی دو نال اللہ دی کرے تاوی مشرک زبان نال تے جان نال عبادت اللہ دی کرے مال نال صدقہ خیرات غیراں دے نا تے دے نظر نیاز منت منوتی غیراں دے نا تے دے اے عابد نہیں مشرک حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ نکل آیا اللہ کریم نے عقیدہ سمجھایا ہے ابراہیم علیہ السلام دا عقیدہ ہے کہ سن دے بھی نہیں
دیکھدے بھی نہیں کچھ کر بھی کوئی نہیں سکدے تے ایو عقیدہ اللہ کریم نے ای امت نو سمجھایا ہے او لوگوں آؤ میں اللہ کریم عقیدہ تانوں بھی سمجھا رہا ہاں اللہ کریم کیڑا عقیدہ کہ الذین تدعون من دونہ ما یملکون من قطمیر جنہ نبیاں نو جنہ ولیاں نو جنہ پیراں فقیراں نو تدعونا تساں پیسہ دین دیو لوگ ساڈے تے سوال کریں دن اکھے اشاعت التوحید و سنہ والے بتاں دیاں آیتاں نبیاں تے فٹ کریں دن بتاں دیاں آیتاں بزرگاں تے فٹ کریں دن بتاں دیاں آیتاں نیکاں تے فٹ کریں دن اللہ پاک نے پہلا لفظ بولے ہے الذین دا معنی بت نہیں کیویں اللہ نے قرآن پاک جروجے مقام تے سمجھایا ہے سادے لفظاں وچ ہر بندے نو سمجھ آ سکدا ہے اساں نماز دی ہر رکعت وچ پڑھدے پئے اہدنا الصراط المستقیم صراط الذین اللہ میں کو رستہ دکھا اللہ میں کو رستے تے چلا اللہ میں کو رستے تے پکا سیدھا رستہ کیڑا صراط الذین رستہ انہاں بتاں دا ٹھیک ہے مانا رستہ انہاں الذین دا مانا بت نہیں صراط الذین رستہ انہاں بتاں دا جنہاں تے تے انعام کیتا ہے نہیں راستہ ان لوگوں کا جن پر تو نے انعام کیا میں قرآن پاک کو پوچھے قرآن تو میں کو دسا الذین کون لوگ ان اللہ دے قرآن وچوں جواب آیا الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین الذین کون نبی الذین کون صدیق الذین کون شہید الذین کون نیک بندے اولیاء اللہ کریم فرماتا ہے الذین تدعون من دونہ او نبی صدیق تے شہید تے صالحین جنہاں نو تساں پیسہ دین دیو من دونہ مانے تے توجہ کرے اللہ تو تلے من دونہ دا معنی کرن لگا دون دا ہک معنی تلے بھی آندا ہے کیویں نظیر موجود ہے ساڈے کول نبی علیہ السلام فوت ہوئے قام ابو بکر دون مقام رسول اللہ جڑے ویلے صدیق فوت ہوئے قام عمر دون مقام ابی بکر نبی پاک دی منبر دی جڑی کھلوون دی جا ہے یہ نبی پاک فوت ہوئے صدیق تلے تھی کے خطبہ دیتا ہے صدیق فوت ہوئے قام عمر حضرت عمر جڑے ویلے خطبہ دیون کھڑے تھے تا صدیق دے کھلوون دی جا تو تلے کھلو کے خطبہ دیتا اصل میں دسنا کے چاہنا اللہ کریم فرماتا ہے میرے کول تلے جنہاں کو تساں پیسہ دیندے ہو کیا مطلب ہے ولی بھی تلے صدیق بھی تلے شہید بھی تلے نا اللہ دے نبی بھی تلے حتیٰ کہ امام الانبیاء بھی تلے علامہ صاحب تشریف لے آئے نا میں آخری معنی کرن لگا اللہ کریم فرماتا ہے ما یملکون من قطمیر اوے جنہاں نو تساں پیسہ دیندے ہو اللہ کریم تو تلے اللہ کریم فرماتا ہے میں تانوں دساں اگر مسئلہ سمجھن دا شوق ہوے بہت سارے پنڈ دے دانے نہیں بہت ساریاں گکڑاں نہیں بہت ساریاں گکڑاں دے چھلل نہیں ایک پنڈ دا دانا ایک وچ گکڑ ایک تے پردہ اللہ کریم فرماتا ہے ما یملکون من قطمیر او تا کھجور دی گٹھلی دے ایک چھلکے دے بھی مالک نہیں اللہ کروڑا رحمتاں کرے حضرت مولانا حسین علی وہاں بھچرا والے تیری روح دے اتے حضرت مولانا حسین علی نے کیویں کر کے نقطہ سمجھایا ہے حضرت صاحب فرمے دیان اللہ نے ترے شیاں دسائیں پنڈ دا دانا وچ گکڑ اتے پردہ کیا مطلب ہے اللہ فرماتا ہے پنڈ دے دانے نو قبر سمجھو جیری وچ گکڑ تے گٹا کے اے وچ مویا سمجھو تے جیرا گکڑ دے اتے پردہ اے مردے دے اتے کفن سمجھ کیا مطلب اللہ فرماتا ہے ما یملکون من قطمیر جنہاں نو تساں سڑے دے پیو او تا اپنے کفن دے وی مالک
وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اندھیروں میں جلاتے ہیں